جیندا جگ پروانہ ہے، جیندا جگ پروانہ ہے، بابا زہرا دا حسنین دا نانا ہے، بابا زہرا دا حسنین دا نانا ہے۔ جدو منگیے جو بھی منگ لویے، انکار حضور نہیں کر دے، جدو منگیے جو بھی منگ لویے، انکار حضور نہیں کر دے، سورب دی نال سوالی دے، تقرار حضور نہیں کر دے، تقرار حضور نہیں کر دے، کسے ویلے حاکم بند اپنا دربار حضور نہیں کر دے، ایتھے نقل و نقدی سودائے تے ادھار حضور نہیں کر دے، تے ادھار حضور نہیں کر دے۔ حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ اور حضور دے غلامت دی گال، حضور دے درد قادم انہاں دی بات سنو۔ کمبر تو پوچھ لے یا مل سلیمان نو، کہہ دیے فضا سارے جہان نو، کمبر تو پوچھ لے یا مل سلیمان نو، کہہ دیے فضا سارے جہان نو، کیا پنج تن دے منگتے نواب رہن دے، پنج تن دے منگتے نواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو جا لا جواب نو لا جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ درود پاک